قبراں دے اندر ون ستن پچھلے سال زندہ ہن تے ہن اے رمضان انہاں کو نصیب نہیں تھیا رمضان نہیں پا سکے قبریں دے اندر ون ستن انہاں کو ون تے پوچھو جو رمضان اور قرآن دی قدر کیا ہوتی ہے انہاں کو پوچھو جو زندگی دے ایک لمحات دی قدر کیا ہے کاش اسا اللہ دی دھرتی دے ہوتے اسا سونے رب کو راضی کرتے ہوں اللہ کو راضی کرتے ہوں ایسے لوگ بھی حسن جڑے قبراں دے اندر قبراں مڑے نے پن قبراں دے اندر ستے پن تے قبراں جہنم دے بالن بنیا پیا ہوندا وہ لوگ ہی دھرتی دے ہوتے چلدے ہن وہ لوگ تیری میری طرح کھمدے پیدے ہن وہ تیری میری طرح اللہ دی دھرتی دے ہوتے انہیں دا نظام ہا لیکن اللہ تے اللہ دے رسول دیا نافرمانیاں گن تے قبرہ دے اندر گن اللہ نے قبر کو جہنم دا بالن بنا چھوڑے وہ خوش نصیب لوگ حسن جنہیں اللہ تے اللہ دے رسول کو راضی کیتا جائے رمضان تے قرآن کو راضی کیتا اپنی زندگی دا حصہ ختم کرتے قبر دے اندر بن سوتن اللہ انہیں دے قبر کو جنت دے باغ وچوں باغ بنا چھوڑے سی اللہ انہیں دے قبر کو جنت دا باغ بنا چھوڑے سی میرا بھرا میرا بزرگ اے ساواں تیرا میریا اے اپنا نہیں اے مانگویا ہے اے وجود تیرا میرا اپنا نہیں اے وجود مانگوا ہے اے حرکت جڑی تو تے میں کرے دوں اے تیری میری نہیں اے مانگ بھی ہے تیرا میرا اللہ دی دھرتی دوتے چلنا پھرنا اٹھنا باونا فرمایا اے اللہ دی توفیق دنالے اے اللہ نے جوانی دیتی ہے اے جوانی اللہ دے گھر دے اندر خرچ کر اللہ نے جوانی دیتی ہے مسجد نال محبت کر اللہ دے قرآن نال محبت کر نبی دی سنت دے نال محبت کر تو مردہ پہ ہو سے اگر تیری چار پئی گھر دے اندر لاتی ہو سے اللہ پہلے تیری قبر کو جنت دا باغ بڑا چھوڑے سی سبحان اللہ سبحان اللہ فرمایا رمضان المبارک دا مہینہ اے بڑے قیمتی لمحات رمضان المبارک دے اور اے رات لیلۃ القدر دے راتے میں جو ایک رات ہے اللہ نے دا پہلا دہاکا و دوجا تے تریجا ترائے حصے دے اندر اللہ نے ان کو تقسیم فرمایا رحمت ہی مہینے دے اندر مغفرت ہی مہینے دے اندر بخشش ہی مہینے دے اندر جہنم تو اگر آزاد تھی ہونا چاہنی رب دے دروازے تے ہنج ماون تیرا کم میں ہمیشہ ہمیشہ جہنم وچوں آزاد کرتے جنت دا داخلہ دے دیونا میرے اللہ دا کم ہے فرمایا ولی دے اندر رمضان المبارک دے ڈھاکے رمضان دا مہینہ میں لمبی تفصیل دے اندر نہیں ویدا مختصر کرے سا جڑے لمحات تو تے میں اللہ دے گھر دے اندر باسوں مسجد دے اندر باسوں اے تیرے میرے لمحات بڑے قیمتی لمحات ہیں نا فرمایا ای مہینے دے اندر اللہ خصوصی پیکج عطا فرمینن فرمایا گناہگارو سیاکارو رب فرمینے میری رحمت نے پاسے چھکیتے تو ایک قدم ٹوڑتے ہم سے میرے اللہ دی رحمت 70 قدم تیرے بول ٹوڑتے ہم سے فرمایا ای مہینے دے اندر والجمعہ آوے دے جمعہ بڑا قیمتی ہے ول اللہ نے ای مہینے دے اندر اعتقاف دیا راتا دیتن اے بڑیا قیمتی ہیں ول اللہ نے لیلۃ القدر دی رات دیتی ہے جیڑی 83 سال تے 4 مہینے کنو ایک رات دا ثواب اللہ زیادہ بڑھا چھوڑے سی ول عید دی نمار ہم دیئے اللہ فرمے دے جتنے مہینے دے اندر بندے دی بخشے چاہیے میرے فرشتوں حساب لاؤ میں اللہ اج عید دی دیوارے عید دی راتے میں جتنا بندے پورے مہینے دے اندر معاف کیتے میں اللہ ان دے برابر ای آخری رات دے اندر ان دے برابر کو معاف کرنا چاہتا اور دوسرا آپ اندازہ لو جتا رب دی رحمت جھڑیاں کڑی مرے دیئے تے اور کتنا بد نصیب انسان ہو سے جرا ہی مہینے دے اندر رب دا دروازہ کو نصیب نہیں تھیا میرا بھرا میرا بزرگ دنیا ہی تھی رہے ویسے محل تے ماڑے ہی تھی رہے ویسے اے بنگلے تے کوٹھے ہی تھی رہے ویسے وڈے وڈے جوانے دیا جوانیاں رول گئے
وڈے وڈے گبرو ماری ٹھیویں جڑی اللہ دی دھرتی دے تے دن دناتے چلدے ہیں کرائے کو مربے دا ناز ہے مربے اتھیں کے رہ کے قبراں دے اندر ون ستے نا کرائے کو جوانی دا ناز ہے جوانی لویرا لویرا تھی گئی ہے کرائے کو حسن دے تے ناز ہے حسن مٹی دے اندر رول گئے نا کرائے کو برادریاں دے تے ناز ہے فرمایا دنیا ساری چھوڑ چھڑتے قبریں دے اندر ون ستے نا او وقت ان قریب آمن والا ہے آج تو تے میں اللہ دی دھرتی دے ہوتے ہیں آج تو تے میں اللہ دی دھرتی دی کنڈ دے ہوتے ٹول دے وجہ ہے وہ وقت قریب ہے تو تے میں اللہ دی دھرتی دے اندر ورنے قبران دے اندر ورنے پتہ نہیں قبرہ جنت یا باغ حسن یا قبرہ جہنم یا بارر حسن میرا پھرا اے مہینہ آیا لیکن تو رب دی رحمت کو نہ محروم رہ گیوں اے مہینہ آیا تو تراوی کنو محروم اے مہینہ رحمتاں گھنتے آیا تو قرآن دی تلاوت کنو محروم اے مہینہ رحمتاں گھنتے آیا تو اللہ دے گھر کنو دور تو رب دی رحمت کنو دور تو تراوی کنو دور اللہ دے قرآن دی تلاوت کنو دور تیرے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ اکھتا صلی اللہ اچھی آواز لائے صلی اللہ اچھی آواز لائے صلی اللہ علیہ وآلہ وسلم دیا کیا تو کرو ای وستی دے جڑے بزرگ مایا بی بی وفات پاگن درود پڑھتے نیا کیا تا کر اللہ انہیں دا ثواب میرے وڈ وڈیرے دو پہنچا دے تو درود پڑھ سے اللہ قبر دو تے رحمتہ نازل فرما دے فرمایا حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دی تعلیم کو دیکھو تیرے میرے نبی آمنہ دلال اللہ دی دھرتی دوتے آئے پیارے پیغمبر نے اپنی امت دے لوگوں کو سمجھایا دسایا میری امت دے لوگوں خیال کرا ہے وڈے وڈے دنیا دار این اللہ انہیں دے کاٹے تروڑتے رکھ دیتے تھی وڈے وڈے جگیرے والے این اللہ نے انہیں دے کاٹے تروڑتے رکھ دیتے تھی فرمایا میں اللہ نعمتہ دیوان والا ہاں میرے نعمتیں دی ناقدری نہ کرا ہے میں اللہ دے نعمتیں دی قدر کرا ہے میں اللہ تو دنیا بھی تو دی سونی بڑا رہے ساتھ قبر تے آخرت بھی سونی بڑا پڑے ساتھ